سرکار دا کلمہ پڑھن والے ہو آؤ میں 1450 سال پہلے مدینہ المنورہ دی بستی تے لے کے چلا جاواں کملی والے دا دربار لگا ہوئے صحابہ کرام بیٹھے ہوئے نے میرے کریم نبی دی مجلس لگی ہوئی ہے ایک بندہ کریم نبی دی بارگاہ دے اندر آیا آ کے عرض کردا ہے یا رسول اللہ یا حبیب اللہ اے کملی والے میں جہاد تے جانا چاہنا کملی والوں میں نے اجازت عطا فرماؤ میں سنیا جڑا بندہ اللہ کریم دے نبی دے دین واسطے کافراں نال جہاد کردا ہے او دے خون دا پہلا قطرہ زمین تے بعد تے ٹہندا ہے اللہ انہوں اپنا دیدار پہلے عطا فرما دیندا ہے یا رسول اللہ یا حبیب اللہ کملی والوں میں نے اجازت عطا فرماؤ نا میں جہاد واسطے جانا چاہنا سونے نبی پاک نے اپنے غلام دے کولوں سوال کیتا توجہ فرماؤ نوجوان بھی بیٹھے ہوئے ہو پڑھے لکھے حضرات بھی موجود ہو میرے سرکار نے فرمایا او میرے غلامہ قال احی الوالدہ کا حدیث پاک دسدیے میرے تے تیرے سونے نبی پاک نے صحابی نو پوچھیا فرمایا میرے غلامہ دسنا ماں باپ زندہ نہیں کہ کوئی نہ عرض کر دیا قال نعم یا رسول اللہ عرض کر دیا سونے لجپالا دیا لجپالا ماں بھی زندہ ہے باپ بھی زندہ ہے میرے بھائیوں میرے دوستو سرکار نے فرمایا قال فذهب ففيهما فجاهد فرمایا جا چلا جا میں اللہ دا نبی گواہی دے کے جا رہا ہوں ماں باپ نو راضی کرے گا کر بے کے ماں باپ دی خدمت کرنا تیرا کم میں اللہ دا نبی تینو حکم دیا دیندا ہے اللہ تینو کر بیٹھیا جہاد دا ثواب عطا تائید میاں صاحب او عرفے کھڑی رحمت اللہ تعالی علیہ ماں دی شان دے اندر بولے باپ دی شان دے اندر بولے آپ کہندے نے کہ باپ مرے تے سر ننگا ہووے یارو ویر مرنے کنڈ کھائی اے ماما باجے محمد بخشا اے کون کرے رکھوانی تے میں ایک گناہ میرا ماں پیو ویکھے اللہ دی کرم نوازی بھی دیکھو نا جڑا 70 ماما کولو ود کے بندے نال پیار کرن والا ہے ایک گناہ میرا ماں پیو دیکھے تے دیوے دیش نکالا او لکھ گناہ میرا اللہ ویکھے تے او پردے پاونے والا میرے بھائیوں میرے دوستوں ماں باپ سے کلو دعا لیا کرو ماں باپ نو راضی کر لیا کرو خدا دی قسم ماں انہی کرا پیا بسریا ہووے وقت دی ولیا ہووے تائیں اللہ دعا قبول کر دائے نانا سرکار دے غلاموں کتابہ دے اندر ایک گل موجود ہے میرے سرکار دے علماء نے لکھیا ہے فرمایا ماں اگر کر دے اندر چاڑو بھی دین دی ہووے ہاتھ دے نال گوہ بھی لگیا ہووے گندگی بھی لگی ہووے اللہ دی عزت و جلال دی قسم ماں اگر اولاد دے حق دے اندر انہاں کندے ہاتھاں دے نال ہی دعا منگ دے وے میرا اللہ تاں وی کرم کر دیندا ہے اولاد دے حق وچ ماں دی دعا قبول فرما لیندا ہے